السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق الله مولانا العظيم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 29 ذوالحج سن 1443 ہجری اور 29 جولائی سن 2022 جمعہ تے یقیناً اج 1443 ہجری دا آخری جمعہ ہے، لیکن امید ہے کہ اج 1443 ہجری دا دن بھی آخری ہو گئے گا۔ ذوالحج دی اج 29 تاریخ ہے تے ہو سکتا ہے اج چند نظر آ ہی جائے۔ اگر آج چند نظر آ گیا تو پھر کل انشاءاللہ الرحمن یکم محرم ہوئے گا اور 1444 ہجری دا آغاز ہو جائے گا۔ تو یہ کل نہیں تو پھر پرسوں تے انشاءاللہ ہو ہی جائے گا۔ بہرحال اے ہجری سن 1443 دا آخری جمعہ ہے۔ مضمون حسب اعلان فضائل امہات المومنین ہے۔ امہات امن دی جمع ہے، امن عربی دے اندر مانو کہندے نے، امہات دا مانا ماما، مومنین دا مانا ایمان والیاں دی، یعنی ایمان والیاں دیاں ماما نو اللہ نے کی فضیلت بخشی، اور ایمان والے دیاں ماما ہیں کون؟ جسمانی ماما نہیں، ایمانی اور روحانی ماما
کہ جنہوں اللہ نے فضیلت بخشی ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے و عقد نکاح دے اندر آئیاں. افسوس دی بات یہ ہے کہ امہات المومنین نے مومنہ دیاں ماما لیکن جیڑے کہلاندے اپنے آپ مومن نے نام نہاد قسم دے اپنے ہر اعلان تو پہلے کہیں دے نے مومنین حضرات اعلان سماعت فرمائے وہ اپنے آپ مومن کہلان والے یہ نہ ماما نو نہیں منتے اور انہوں دا مذہب مسلک کی ہے نعوذ باللہ ثم نعوذ باللہ نقل کفر نہ باشد کہ نعوذ باللہ نبی دی بیوی اکو یہ سیدہ خدیجہ باقی نبی دیاں بیویاں ہے صحیح نہیں. استغفر اللہ ثم استغفر اللہ. تے نبی دی بیٹی بھی ایکو یہ فاطمہ باقی ہے بیٹیاں بھی صحیح نہیں. اللہ اکبر. یہ مطلب یہ کہ ساری کائنات نالوں صحیح جنہوں رب نے بنایا ہے وہ میرے مصطفیٰ نے تے میرے پیغمبر دے کول بھی کوئی ایسی شے ہے جڑی صحیح نہیں. کیوں بھی گل سوچن والی ہے کہ نہیں؟ اللہ ایسے باطل عقیدے تو سانو محفوظ رکھے. تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اپنی شان بھی بڑی ہے جدی نسبت پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نال جڑ گئی اللہ نے اس شے نو بھی سب تو اعلیٰ بنا دیتا. مثلا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساتھی صحابی نے تے ساتھی میرے بھی نے ساتھی تواڈے بھی نے. میرے ساتھیاں دا تواڈے ساتھیاں دا کسے وزیر کسے مشیر کسے صدر کسے وزیر اعظم کسے وزیر اعلیٰ کسے افسر بالا دے ساتھیاں دا شان تے مقام او نہیں جو اصحاب محمد دا مقام ہے. وجہ کی ہے کہ انہاں دی نسبت سونے پیغمبر نال جڑی. اسی طرح اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم تو پہلے بہت ساریاں کتاباں اور صحیفے نازل فرمائے نے. کسی کتاب اور کسی صحیفے نو وہ شان میسر نہیں جو قرآن پاک نو ہے. کیوں؟ یہ جس سونے تے نازل ہویا ہے وہ سونے ورگا سونا کوئی یہ نسبت میرے پیغمبر والے میرے مصطفیٰ تے نازل ہوئی کتاب. میرے پاک پیغمبر جنہ شہرہ دے اندر پیدا ہوئے جتھے جمے جتھے پڑے جتھے وسے اونا شہرہ دے نال دا دنیا دے شہر کوئی نہیں. اولاد اللہ نے سارے انہوں دیتی ہے پر اولاد مصطفیٰ ورگی اولاد کوئی نہیں. بیویاں سارے دیاں ہی نے پر میرے پیغمبر دیاں بیویاں ورگیاں بیویاں کوئی. تو اونا دی او فضیلت میں بیان کرنا چاہنا جے تے میں ہر اماں تے وکھرا وکھرا جمعہ بیان کراں. سیدہ خدیجہ تے وکھرا اماں سودا تے وکھرا اماں جی عائشہ تے وکھرا اماں جی ام حبیبہ تے وکھرا ام سلمہ جویریہ اسی طرح زینب بنت خزیمہ زینب بنت جہش اور دیگر ازواج مطہرہ. اگر انہاں دی الگ الگ میں شان بیان کرنی شروع کر دیاں وقت
اور خطبات کافی بیت جان گے. میں او فضیلت بیان کرنی چاہنا جو اللہ نے انہاں نوں مشترکہ طور تے برابر عطا فرمائی ہے. تے او فضائل قرآن وچ بھی موجود نے تے حدیث مصطفیٰ وچ بھی موجود نے. اللہ اکبر. ذرا نوٹ کرتے جایا جے، گنتے جایا جے. فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. سب تو وڈی فضیلت یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو. اے سب تو وڈی فضیلت کہ نبی دیاں بیویاں کہہ کے رب بلا رہا ہے. کوئی بچہ ہوئے نا بیٹا کسے مولوی صاحب دا تعارف کران والا وہ تعارف کروائے فلاں مولانا صاحب دا فرزند ہے جی، وہ بچہ بڑا خوش ہوتا ہے کہ میں مولوی صاحب دا بیٹا. کوئی مولوی صاحب دی ماں ہوئے وہ جدو عورتوں دے اندر جاندی ہے انہوں ایک ممتاز اور وکھرا مقام ملتا ہے کہ مولوی دی ماں ہے. مولوی دی بیوی عورتوں دے اندر خواتین دے اندر جائے انہوں ایک وکھری حیثیت ملتی ہے کہ مولوی دی زوجہ محترمہ ہے. میں قربان جاواں جنہوں بلا رہے ہیں تے نبی دیاں بیویاں کہہ کے بلا رہے ہیں تے عام کوئی بندہ نہیں رب بلا رہے ہیں. یا نساء النبی، اے نبی دیو بیویو آکھیا کی لستن کا احد من النساء، اے نبی دیو بیویو تسی ہے تے عورتاں جے پر دنیا دیاں عام عورتاں وانگو نہیں. تواڈی شان تواڈی عظمت دنیا دیاں عام بیبیاں وانگو نہیں، تسی نبی دیاں بیویاں ہو. آؤ ذرا دوسری فضیلت سناواں. پہلی فضیلت دے وے کہ نبی دیاں بیویاں نے، دوسری فضیلت دے وے کہ ساریاں عورتاں وچوں جدا گانا حیثیت تے اہمیت دیاں حامل نے. آؤ ذرا اگلی فضیلت سن لو. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. جیڑا میرا نبی ہے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ نے او تے مومنان اونا دیاں جانا نالوں بھی زیادہ عزیز نے. صرف ہوئی نہیں وازواجہ امہاتہم، تے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے. تسی والدین دا یہ مقام سنتے ہو نا کہ اللہ نے اپنی توحید تو بعد ماں باپ نال احسان دا تذکرہ فرمایا. قرآن کریم دی آیت وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تیرے رب نے فیصلہ کیتا ہے کہ اللہ تو علاوہ کسے ہور دی عبادت نہ کیتی جائے. نال ہی اللہ نے بلا تاخیر کوئی وقفے تو وچکار ہور کوئی مسئلہ لیاؤن تو بغیر اللہ نے اسی ویلے ہی نال ہی آکھیا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین نال احسان کرنا ہے. یہ تے شان ہے ساڈے جسمانی والدین دی، ساڈے حقیقی ساڈے جمن والیاں دی یہ شان ہے کہ اللہ نے اپنے تو فوراً بعد انہاں دا تذکرہ کیتا ہے. ادھر ویکھو جیڑی سب تو زیادہ شان والی
ہستی اللہ نے پیدا کیتی ہے وہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ دیے، اور اونا تو فوراً بعد اونا دی شان تے عظمت بیان کرن تو فوراً بعد اللہ نے تذکرہ کیتا ہے تے نبی دیاں بیویاں دا کیتا ہے۔ یہ بھی تے شان ہے نا۔ کی تذکرہ ہے؟ فرمایا جڑے میرے نبی نے میرا سونا محبوب ہے وہ تے مسلمانوں نہ دیا جانا نالوں بھی زیادہ عزیز ہے۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ تے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ اللہ اکبر، اے امہات المومنین نے، اے میرے سونے پیغمبر دی ازواج مطہرات نے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا ایک اور فضیلت انہاں دی سنیے۔ نبی دیاں بیویاں او عظیم عورتاں نے جدوں میرے پیغمبر سونے دے نکاح وچ جدوں تک نہیں آئیاں ادوں تک تے انہاں دیاں تربیتاں انہاں دے ماپیاں نے کیتیاں نے، پر جدوں اے عظیم عورتاں نبی دے نکاح وچ آ گئیاں نے ہن انہاں دیاں تربیتاں عرش والا آپ کر رہا ہے۔ رب خود انہاں دا مربی بن گیا۔ تسی آکھو گے کیویں؟ لو پھر میں ہن تانوں قرآن سنان لگا۔ اس تو پہلے ذرا ایک بات سماعت فرما لو کہ جدوں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ناراض ہوئے اپنی ازواج نال کہ انہاں نے زیور دا مطالبہ کیتا ہے، دنیا دا مال منگیا ہے، تے میری تے شایان شان ہی نہیں کہ دنیا دا مال میرے گھر آ جائے، حالاں انہاں ساڈیاں ماواں گناہ نہیں کیتا، انہاں غلطی نہیں کیتی۔ بیوی دا حق ہے، خامد کو مطالبہ کر سکتی ہے، لیکن میرے پیغمبر ناراض کیوں ہوئے کہ انہاں دا مطالبہ کرنا گناہ نہیں، لیکن اے چیز انہاں دی شایان شان نہیں۔ دنیا دا زیور ہون نبی دیاں بیویاں تے منگن دنیا دا مال۔ میرے پیغمبر سونے ناراض ہوئے، مہینہ تک میرے پیغمبر سونے نے اعلان فرمایا اپنی کسے بیوی دے گھر تشریف نہیں لے آئے۔ ہون رب العالمین نے قرآن کریم نازل فرمایا، اللہ فرماتے نے یا ایوہ النبیو کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اللہ فرماتے نے اے میرے سونے نبی، اے میرے نبی، مخاطب کنوں کر رہے ہیں اللہ؟ اپنے پیغمبر نو۔ کنوں؟ مسئلہ سمجھانا ہے نبی دیاں بیویاں نو، لیکن چونکہ اللہ دے نبی دیاں بیویاں نے اللہ دے نبی نو اپنے شوہر محمد الرسول اللہ ناراض کیتا ہے، لہذا اپنے شوہر نو ناراض کرن دی وجہ تو رب بھی انہاں تے ناراض ہویا۔ مسئلہ انہاں دا ہے لیکن انہاں نو نہیں بلایا، اللہ نے اپنے نبی نو بلایا ہے۔ یا ایوہ النبیو، اے میرے نبی، کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا، جے تسی دنیا دی زندگی پسند اپنی بیویاں نو کہہ دیو جے تسی دنیا دی زینت پسند کر دیاں ہو تے جے تسی دنیا دی زندگی نو تے او دی زینت نو پسند کر دیاں ہو فتعالینا، پھر آ جاؤ میرے کول، امتعکن، میں تانوں دنیا دا مال دے دیاں، واسرحکن سراحا جمیلا، دنیا دا مال لے
لے لو تے میرے کولو فارغ ہو کے اپنے گھر سونے طریقے نال ٹر جاؤ۔ تے دوسرا آپشن یہ ہے وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، جے تسی اللہ نو چاندیاں ہو، اللہ دے رسول نو چاندیاں ہو تے آخرت نو چاندیاں ہو، فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ جے تسی چاندیاں ہو اللہ نو، جے تسی چاندیاں ہو اللہ دے رسول نو، تے پھر جے نال چاندیاں ہو آخرت دے گھر نو، فرمایا پھر تواڈے ورگیاں نیک عورتاں واسطے اللہ نے اجر عظیم تیار کیتا۔ نبی دیاں بیویاں نے کی فیصلہ کیتا ہے؟ کیوں بھئی دنیا دا مال قبول کیتا ہے کہ آمنہ دا لال قبول کیتا ہے؟ ہسیاں راضی سو سو واری کہندیاں ہون گیاں میریاں تے تواڈیاں ماواں، یہی خیالات ہون گے انہاں دے۔ ہسیاں راضی سو سو واری تے کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آئے جو سرور دعا جہانا، لوگ کرانوں لے کر جاون، اٹھ بکریاں گائیں، اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں۔ لوکاں دی دولت مکدی مکدی، اوے لوکاں دی دولت مکدی مکدی، اوڑک نو مک جاوے، اوے لوکاں دی دولت مکدی مکدی، اوڑک نو مک جاوے، پر ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے۔ اللہ اکبر۔ سانو مال نہیں چاہیے یا رسول اللہ، سانو رب ذوالجلال چاہیے تے آمنہ دا لال چاہیے۔ اللہ اکبر۔ یہ بھی فضیلت کہ میرے پیغمبر سونے نال جدو وعدہ کر لیا پھر اس تو بعد دنیا دے مال دا مطالبہ نہیں کیتا۔ فضیلت ہے کہ اللہ دے ہاں اس وعدے دیاں حقدار بن گئیاں کہ تواڈے واسطے اللہ نے اجر عظیم تیار کیتا ہوئے۔ اس سلے دے اندر ایک اور فضیلت ملی، اللہ نے اگے جا کے فرمایا وَلَا تَبَدَّلَ بِهِنَّ مِنْ أَزْوَاجٍ، اے میرے پیغمبر تواڈیاں بیویاں بڑیاں اللہ دیاں تے تواڈیاں پیاریاں نے تے آخرت نو بڑا پسند کرن والیاں نے۔ وَلَا تَبَدَّلَ بِهِنَّ مِنْ أَزْوَاجٍ، اے میرے پیغمبر اینا بیویاں نال ہن ہور بیویاں کوئی نہ بدلے آجے۔ کیوں بھئی فضیلت مل گئی نا، ساری کائنات دا رب کہندا پیا سونیا ہن ہور کسے پاسے نکاح نہ کریا جے، ہن اپنی بیویاں ایہو ہی رکھیا جے۔ اللہ اکبر۔ تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نال اللہ مخاطب ہے، کیوں؟ بیویاں نال میرے نبی بھی ناراض تے نبی نو ناراض کرن دی وجہ تو رب بھی ناراض۔ ہون جدو اینا نے وعدہ کر لیا کہ اسی آخرت نو تے اللہ دے رسول نو پسند کرنیاں ماں، ہون رب نال اینا دی ہو گئی صلح، ہون رب نال اینا دی ہو گئی صلح ہو گئی۔ دو ایتاں پہلا اللہ فرماندے نے یا ایوہ النبیو، ہون جدو صلح ہو گئی ہون نال ہی اگلی ایت چلا کہندا ہے یا نساء النبی، آکھو جا سبحان اللہ۔ ہون اللہ آپ بلان دیا ہے تے میرا دعویٰ اے سی جڑی گل میں دسن لگا سا کہ نکاح تو پہلے اینا دی تربیت اینا دے ماپیاں کیتی، پر جدو میرے پیغمبر دے نکاح وچ آ گئیاں ہون اینا دی تربیت کون کر رہا ہے؟ لو سن لو قرآن فرمایا یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک
ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ اس سورت الاحزاب دی آیت میں تواڈے سامنے 28 تو لے کے 35 تک پڑھی۔ ایتاں دو وچ شامل کر کے نا جیڑیاں اللہ نے نازل کیتیاں کہ جے تسی چاہندیاں دنیا دا مال تے پھر آ جاؤ تانوں سونے طریقے نال میں جدا کر دیاں، اے ایتاں وچ شامل کر کے 28 تو لے کے 35 نمبر ایت تک پڑھیاں نے۔ خیر انہاں ایتاں دا ترجمہ تے ہو گیا، ہن ویکھیے رب انہاں دی تربیت کیویں کر رہا ہے۔ بنن لگا ہے قانون، کی بنن لگا ہے تے جدو قانون بنے تے سارے ہی وچ شامل ہوندے، نیک بھی تے بد بھی۔ مثلا اگر کسی ملک دے اندر میں رہنا، سعودیہ دے اندر بالفرض، چلو رہنا نہیں اللہ اونج حج عمرے واسطے ہی لے جائے، بالفرض اتھے میں رہنا تے اتھے قانون پاس ہوندا ہے بھی چور دے ہاتھ کٹے جان گے، کیا او دے وچ میں بھی ہے وہاں کہ نہیں ہے نا جی؟ پاویں میں چوری کیتی نہیں، پاویں میں چوری کرنی نہیں، لیکن قانون دے وچ میں بھی شامل ہاں نا جی، بالکل ضرور شامل ہاں۔ اگر میرے کولوں نعوذ باللہ اللہ نہ کرے کوئی ایسا گناہ سرزد ہو جاتا ہے تے اس قانون دی ذات وچ میں بھی آ جاواں گا۔ ہن بنن لگا قانون، پاویں پیغمبر دیاں بیویاں کولوں اس قسم دا تصور نہیں، لیکن پھر بھی قانون بنن لگا ہے اور اللہ نے شامل کیتا ہے نبی دیاں بیویاں نو، تربیت ہون لگی ہے، قانون بنن لگا ہے۔ کی کہندا میرا رب سونا؟ فرمایا یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا۔ اے نبی دیو بیویو، من یأت منکن بفاحشۃ مبینۃ، تواڈے وچوں جیڑی واضح برائی کرے گی، ایک قانون بن رہا ہے، حالانکہ نبی دیاں بیویاں تو ایسا تصور نہیں ہو سکتا۔ اے میرے نبی دیو بیویو، تواڈے وچوں جیڑی واضح برائی کرے گی، غلطی دا ارتکاب کرے گی، فرمایا یضاعف لها العذاب ضعفین۔ عام عورت نو برائی دی وجہ تو ایک عورت دی برائی دا گناہ ملے گا، تانوں نبی دیاں بیویاں ہون دی وجہ تو برائی دا ڈبل گناہ ملے گا۔
میں یاتی من کننا بفاحشۃ مبینہ، جیڑی تواڈے وچوں واضح برائی کرے گی یضاعف لہا العذاب ضعفین، او دے واسطے عذاب دگنا کیتا جائے گا۔ پڑھے آجے ذرا قرآن دی آیت دا ترجمہ، 3 نمبر آیت ہے، سورت احزاب ہے، اور سب تو وڈی نشانی کہ 21ویں پارے دی آخری آیت ہے، 21ویں پارے دی آخری آیت میں پڑھی کہ میں یاتی جو آئے گی من کننا تواڈے وچوں بفاحشۃ مبینہ واضح برائی لے کے یضاعف لہا العذاب ضعفین، او دے واسطے عذاب ڈبل کر دیتا جائے۔ اور اگے اللہ فرماندے نے وَقَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا، اے گل اللہ نو بڑی سوکھی ہے، اللہ نو کسے دا ڈر، فرمایا میرے واسطے بڑی آسان گل ہے، اے تے ہوئی اے کہ برائی دا گناہ ڈبل ملے گا۔ ہن 22واں پارہ شروع ہو رہا ہے، فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا۔ فرمایا جیڑی عورت تواڈے وچوں اللہ تے اللہ دے رسول دی فرمانبردار ہوے گی تے نیک عمل کرے گی، جویں برائی دا گناہ دگنا ہے اسی طرح نیک عمل دا اجر بھی دگنا ہی ملے گا۔ نؤتھا اجرہا مرتین، اسی انہوں او دا اجر دیاں گے دگنا، مرتین 2 باری۔ اللہ اکبر، کیوں؟ اے نیک کام کیتا ہے نبی دیاں بیویاں نے، کنہاں نے؟ نبی دیاں بیویاں نے، تے کیوں نہ اجر ملے؟ وَآتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا، تے انہاں واسطے اللہ کہندا میں بڑا عزت والا رزق تیار کیتا ہویا ہے۔ اگلی ہے اے نبی دیاں بیویاں دی تربیت ہو رہی ہے، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، یہ 32 نمبر آیت شروع ہو گئی ہے، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ فرماندے نے اے نبی دیو بیویو تسی دنیا دیاں عام عورتاں ورگیاں نہیں، ان اتقیتن جے تسی تقوی اختیار کر لو، تربیت ہو رہی ہے، کی اختیار کر لو؟ اے خوبیاں اللہ کہندا میں تواڈے وچ چاہنا، کیڑیاں کیڑیاں؟ فرمایا ان اتقیتن، پہلے نمبر تے تقوی اختیار کر لو، اور اللہ اکبر فلا تخضعن بالقول، فرمایا جدو کسے غیر مرد نال گل کرنی پوے تے ایڈی نرم گل نہ کریا کرو، اے بھی تربیت دا حصہ ہے۔ اور یاد رکھنا اللہ ذوالجلال اس وقت جدو یہ قرآن نازل ہویا ہے اس وقت جنہ دی تربیت ہو رہی ہے وہ واقعی میرے نبی دیاں بیویاں نے، لیکن یہ گلاں قیامت تک دیاں مسلمان عورتاں واسطے، قیامت تک دیاں آن والیاں مسلمان عورتاں واسطے نے اے گلاں جیڑیاں ہون شروع ہو گئیاں نے، کیڑیاں؟ ان اتقیتن تسی تقوی اختیار کر لو، فلا تخضعن بالقول، گل دے اندر ایڈی نرمی پیدا کر کے گل نہ کریا جے۔ اللہ اکبر، میں کہنا نا اکثر کہ انتظار لفظ بولیاں جو کام چل جائے تے پھر ویٹ بولن دی کیڑی لوڑ ہے جی؟ اللہ ویٹ کریں، ویٹ
اور پھر انداز ایسا رکھنا ہے کہ انہیں آن والے نے جے کوئی اللہ دا ولی اللہ والا نہ ہوئے انہیں تو دھکے نال مائل ہو جانا ہے. سادی ستھری گل ہوئے لیکن انداز اپنی طرف مائل کرن والا نہ ہوئے. یہ نہیں کہ گال کٹ کے ہی بولو کہ گفتگو دے اندر نرمی نہیں کرنی یہ دا مطلب ہے گالاں کڈنیاں نے نا یہ مطلب نہیں. نرمی کرن دا مطلب گل سونی ہوئے لیکن آواز پرکشش نہ ہوئے. آواز پرکشش نہ ہوئے. اللہ اکبر. فلا تخضعن بالقول گل نرمی والی نہ نرم آواز نہ ہوئے. فیطمع الذی فی قلبہ مرض کتے ایسا نہ ہوئے جیڑا بیمار دل والا ہے وہ تواڈے وال مائل نہ ہو جاوے. وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا تے جے گل بھی کرنی ہے تے سونی کرنی ہے. اے دوویں گلاں آ گئیاں وچ. نرمی آواز نرمی والی نہ ہوئے پر گل سونی ہوئے. گل قُلْنَا تسی آکھو قولاً ایسی گل معروفہ بڑی اچھی. معروفہ بڑی اچھی گل آکھو. اگے سنو کیویں تربیت ہو رہی ہے. فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ آکھو سبحان اللہ. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ اپنے گھر دے اندر ٹک کے بویا کرو. کرن فی بیوتکن اپنے گھر وچ جم کے ٹک کے قرار پکڑ کے بویا کرو. ایویں بے مہاریاں ہو کے بازاراں وچ نہ لگیاں پھریا کرو. کچھ حیا کریا کرو. تسی مسلمان عورتاں ہو. تسی او جیسے اندر وڑ کے بہنا سی اس شرم حیا اتارے نے. اچھا میں تو دساں یہ شعر جڑے میں پڑھن لگا نا یہ مولانا ابراہیم خاتم تاندلوی رحمت اللہ علیہ نے لکھے نے اور انہوں نے فوت ہویاں نو بھی میرے حساب نال 60 کو سال ہو چلے. کیوں جی قاری صاحب اینی کو دیر تقریباً ہو ہی گئی تے ادوں انہوں نے رونا رویا ہے. تے جے اج ہوندے تے اج بھاویں وہ اسے غم نال ہی فوت ہو جاندے. اللہ اکبر. او جیسے اندر وڑ کے بہنا سی اس شرم حیا اتارے نے. اے پاک پجامے تردیاں نے کس پائے ہوئے گرارے نے. ہتھاں وچ بٹوے بیگ پھڑے اکھاں دے نال اشارے نے. موٹے نال موٹا مار دیاں سرخی نال ہونٹ سمارے نے. او کسے دو گتاں بنوائیاں نے کوئی فیشنی وال کٹا رہی ہے. مینو کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے. یہ ترقی ہے کہ تراکے نہیں رہا. مینو کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے. اللہ اکبر. ایک اینا نالوں بھی ود کے پئی پھر دی ہور لئی نہ جے. ایک انگی گل وچ پائی ہے سب ننگا بدن تے سینہ جے. ہے بیٹی کسے بغیرت دی اے دا بھائی بڑا کمینہ جے. میں نہیں کہی دا میرے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او رات
قدر والی جو رمضان دے اندر ہوندی ہے جیڑی 1000 مہینے نالوں زیادہ افضل ہے عبادت دے اعتبار نال، لیکن وہ بندہ جیدی ماں پردہ نہیں کرتی، جیدی بہن پردہ نہیں کرتی، جیدی بیوی اور بیٹی پردہ نہیں کرتی، اپنی بیوی نو، ماں نو، بہن نو، بیٹی نو روکتا نہیں بے حیائی تو وہ بندہ دیوس ہے، وہ قدر والی رات بھی معافی منگے تے انہوں معافی نہیں ملتی۔ جتھے انہاں دا قصور ہے نا اتھے ساڈا بھی قصور ہے، اساں کدے آکھے ہی نہیں۔ ایک اینا نالوں وی ود کے پئی پھر دی ہور لئی نہ جے، ایک ینگی گل وچ پائیے سب ننگا بدن کسینہ جے، ہے بیٹی کسے بغیرت دی ایدہ پائی بڑا کمینہ جے۔ اللہ اکبر کبیرہ، بس فوٹو اس دی ویخ ویخ کے دنیا خوشی منا رہی ہے، مینو کہندے نے چپ کر بولی نا، اے قوم ترقی تے جا رہی ہے، جے ایدہ نا ترقی ہے اسی ایدے نالوں انجی چنگے، اسی ایدے نالوں بولو تے صحیح، اسی ایدے نالوں تسی تے اتھے بیٹھے ڈرن ڈے ہو۔ اللہ اکبر، جے دا نا ترقی ہے تے اسی یہ نالوں اونجی چنگے ہاں، اللہ سانو بچا کے رکھے ہو جی ترقی تو۔ اللہ اکبر، تو رب کی کہہ رہا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اپنے گھراں دے اندر جم کے بویا کرو، وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، پہلے جاہل لوکاں وانگو بناؤ سنگار کر کے گھروں نہ نکلیا کرو۔ میرے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغام میں میری او بہنوں غصہ کرو گیاں تے اللہ دے نبی دے کرو گیاں، میرا دے کوئی نقصان نہیں۔ ایک بچہ چھوٹا جا آ کے اپنی ماں نو آکھے امی 1000 روپیہ دیو، ماں نے تے پھڑ لینا نا کنو، تینوں ہے تو کی ہے، تینوں 1000 دی لوڑ پہ گئی، تے جے اوہی بچہ آ کے آکھے امی ابو کہن ڈے نے 1000 روپیہ دیو جی، تے جیڑی فرما بردار بیوی ہوئے گی اسے ویلے دے دے گی نا، بچے دے ہاتھ پھڑا دے گی، کیوں یہ دے ابے دا سنا آیا ہے۔ تے میری بہنوں جی اپنی میں گل کراں، میں تہاڈا مجرم ہاں، آ ویکھو جیڑی گل کرن ڈیا ہے اللہ دے رسول کہن ڈے نے، گل کی ہے؟ فرمایا جیڑی عورت گھروں بن سنور کے تے خوشبو لا کے نکل دی، کی لا کے؟ آج ساڑیاں پرفیوم بنان والیاں کمپنیاں ویکھو کی کہندیاں نے یہ جینٹس پرفیوم ہے، یہ لیڈیز پرفیوم ہے جی، یہ جینٹس پرفیوم ہے یہ، اور لیڈیز نو تے اللہ منع کرن ڈیا، تسی لیڈیز واسطے ہور بنان ڈے ہو۔ اللہ اکبر، فرمایا جیڑی بن سمر کے تے کروں خوشبو لا کے باہر نکل دیئے، میرے نبی سونے نے 3 واری لفظ بولے او بی بی زانیاں ہے، آکھو استغفر اللہ، نال دعا کرو اللہ ساڑیاں بہناں نو، ساڑیاں ماواں نو، ساڑیاں بیٹیاں نو، بہواں نو، بیویاں نو انہاں کماں تو محفوظ فرمائے۔ میری بہنوں اج جے تانوں تواڈے مرد کچھ نہیں نہ کہہ سکدے تے کچھ کہن والا اُتے موجود ہے، او دے کول تساں بھی جانا ہے تے اساں بھی جانا ہے۔ اللہ اکبر، فرمایا ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی، پہلیاں جاہل عورتاں وانگو بناؤ سنگار کر کے گھروں نہ نکلیا کرو۔ اللہ اکبر، اللہ سانو جو گھر بہن دا کہہ رہے ہیں گھر جم کے بوو ٹک کے بوو، اللہ پھر اسی گھر بہ کے کریے کی؟ فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ، آکو سبحان اللہ۔ تربیت ہون رہی ہے، تربیت ساڑی تربیت کرنے والا تے آج کل موبائل ہے نا،
साड़ियां भैणां दी तरबीयत अजकल मोबाइल कर रहा है। आ वेखो इन्हां बीबियां दी तरबीयत मेरा रब कर रहा है। की करना है घर बह के? वाकिमस्सलाता, नमाज़ां पढ़िया करो। वातीनज़्ज़काता, ते ज़कातां दिया करो। वाअतीनल्लाह व रसूलहू, अल्लाह ते अल्लाह दे रसूल दी इताअत करया करो। हुण इत्थे फिर स्पैशल नबी दियां बीवियां नूं खिताब है। फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। ऐ मेरे नबी देओ घर वालेओ, अल्लाह फरमांदे ने मैं हर किस्म दी बुराई नूं तुहाडे तो दूर करना चाहना। अल्लाहु अकबर। अजकल दे इंसान नूं, मुसलमान नूं रब बुराइयां तो दूर करता है। ऐ मुसलमाना ऐ बुराई ना करी। ऐ मुसलमाना जे मुसलमान शराब ना पीवी, जे मुसलमान चोरी ना करी, जे मुसलमान जिना ना करी, जे मुसलमान रिश्वत ना खाई, जे मुसलमान ते सूदी कारोबार ना करी। मुसलमाना नूं अल्लाह बुराइयां तो रोकदा है। पर मेरे सोने नबी दे घराने दी जदों वारी आई, अल्लाह ने बुराइयां नूं इन्हां तो रोक दिता है। फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। नबी दे घराने वाले हो, मैं हर किस्म की बुराई नूं तुहाडे तो दूर करना चाहना ते तुहानूं पाक करना चाहना। अगे की आख्या है? ये साड़ियां भैणां नूं, मावां नूं भी आख्या है, नबी दियां बीवियां नूं भी आख्या है। की आख्या है? फरमाया वज़कुरन मा युतला फी बुयूतिकुन्न मिन आयातिल्लाहि वल हिकमा। तुहाडे घर दे अंदर जेड़ियां कुरान दियां ऐतां पढ़ियां जांदियां ने, सोने पैगंबर दियां हदीसां पढ़ियां जांदियां ने, तुसी उन्हां नूं याद करया करो। लो ऐ काम करया करो। ऐ कुरान दी आयत का तर्जमा पढ़ो, सूरत अहज़ाब। वज़कुरना, तुम याद किया करो। मा युतला फी बुयूतिकुन्ना, जो तुम्हारे घरों में तिलावत किया जाता है, मिन आयातिल्लाहि, अल्लाह की आयात से, वल हिकमा, और हिकमत से। ऐता तो मुराद कुरान है, तो हिकमत तो मुराद मेरे सोने नबी दी हदीस है। ये याद करया करो। पर अजकल याद की कर दियां ने? वो फलानी ने की डायलॉग बोलिया सी, और फलानी ने की गाना गाया सी। अल्लाह अकबर। ये ना याद करया करो, वो याद करया करो जो रब चाहता है, तो जो रब दा रसूल चाहता है। अल्लाह अकबर। तो ये आयात सानू दसदियां ने कि इन्हां दी तरबीयत जदों ये मेरे नबी सोने दे निकाह विच आ गईयां, फिर इन्हां दी तरबीयत किन्ने कीती? अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने खुद फरमाई इन्हां दी तरबीयत। अल्लाह अकबर। होर इन्हां दी फजीलत क्या है, होर इन्हां दी अजमत क्या है? अल्लाह ज़ुल जलाल वल इकराम सारी दुनिया दे मोमनां नूं मुखातब करके कहंदे ने, वला तनकिहू अज़वाजहुम मिन बादिही अबदा इन्ना ज़ालिकुम काना इंदल्लाहि अज़ीमा। दुनिया दे लोगो, ईमान वाले हो, ए मेरे पैगंबर सोने दियां बीवियां दी शान ते अजमत वे। जे मेरे पैगंबर सोने दुनिया तो रुखसत हो के मेरे कोल आ जान, ते इन्हां औरतां नाल निकाह करन दा तुहाडे विचों कोई बंदा सोचे भी ना। ये मेरे पैगंबर दियां जड़ियां बीवियां दुनिया ते ने ना, ये हुई मेरे पैगंबर दियां आखरत विच भी बीवियां।
میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ میری تہاڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر سونے نال جدوں نکاح ہویا تے میرے پیغمبر فرماندے نے عائشہ، مشکات شریف دی روایت ہے، عائشہ پیاریے تیرے نال نکاح ہون تو پہلا مسلسل 3 راتاں جبریل تیری تصویر ریشم دے رومال وچ لپیٹ کے میرے سامنے آندا رہیا ہے۔ عائشہ تیری تصویر ریشم دے رومال دے اندر لپیٹ کے جبریل مسلسل 3 راتاں میرے خواب دے اندر آندا رہیا ہے تے جبریل اس کپڑے نو جدوں کھولدا سی میرے دل دے اندر تیری محبت پہ جاندی سی تے میں دعا کردا ساں اللہ مینوں انج جو وکھانا ہے جے میرے حق وچ آن والی ہے تے تو لیا کے ہی وکھا دے۔ اللہ اکبر۔ تے جبریل جدوں مینوں عائشہ تیری شکل وکھاندا تے مینوں نال پتہ کی کہندا بول کے، اللہ اکبر، ہے یا زوجتک فی الدنیا والآخرہ، آکھو سبحان اللہ، ہے یا زوجتک فی الدنیا والآخرہ، اے میرے سونے نبی عورت دنیا وچ بھی تہاڈی بیوی ہے تے آخرت وچ بھی تہاڈی بیوی ہے۔ کون؟ امی عائشہ، اچھی کہو رضی اللہ ہو، جیڑے جیڑے اس ماں دے فرزند چپ نہ رہا جے اچھی آکھو رضی اللہ تعالی او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، او جد دار اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او جد دار اقدس تے چل چل کے او جبریل بھی کرن سلام آیا، او تاں بیٹی پاک صدیق دیے، او تاں بیٹی پاک صدیق دیے جند شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جن تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے، او جن تن من دین تو وارے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کراں، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں، ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کراں، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں، او تاں سارے موتی ہیرے نے، آقا دیاں اکھیاں دے تارے نے، او تاں سارے موتی ہیرے نے، آقا دیاں اکھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، جن تن من دین تو وارے نے۔ اللہ ساریاں تے اپنی رضا تے رحمتاں نازل فرمائے۔ تو کی کہندا جبریل، ہے یا زوجاتک فی الدنیا والآخرہ، اے میرے پیغمبر سونیا، اے عائشہ دنیا تے بھی تہاڈی بیوی ہے تے آخرت وچ بھی تہاڈی بیوی ہے۔ ایک ہور ماں جنہ دا نام اماں جی خدیجۃ الکبریٰ ہے رضی اللہ تعالی، حدیث میں آندا ہے کہ ہاتھ دے اندر برتن دے اندر کو کھان پین دا سامان پکڑیا، وہ سامان لے کے
تے میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت آ رہی نے. اجے اماں خدیجہ میرے پیغمبر تک پہنچیاں نہیں، جبریل آسمان تو پہلا پہنچ گیا ہے. تے جبریل آ کے کہندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی بیوی خدیجہ تہاڈے کول آ رہی ہے، او دے ہاتھ وچ برتن ہے، برتن دے اندر کچھ کھان پین دا سامان ہے. سونیا محبوبہ تہاڈے تک جدوں پہنچے تے ان اللہ یقرئ علیہ السلام، خدیجہ نو کیا جے اللہ تیرے تے سلام پڑھدا ہے. آکھو سبحان اللہ، کیوں بھی شان گھاٹے کوئی. ان اللہ یقرأ علیک السلام، اے خدیجہ رب تیرے تے سلام بھیجدا ہے. تے نال فرماندے نے ومنی، جبریل کہندا یا رسول اللہ نال میرا بھی سلام کہہ دیا جے. اللہ اکبر. یا رسول اللہ خدیجہ نو اللہ دا سلام کیا جے، نال میں جبریل دا سلام بھی آکھیا جے. تے تیسرے نمبر تے کی آکھنا ہے وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ، وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ. یا رسول اللہ خدیجہ نو جنت دے اندر ایک محل دی بشارت بھی سنا دیو. اللہ اکبر. اے شان ہے میری تے تہاڈی اماں خدیجہ الکبریٰ. بہرحال بات امہات المومنین دی ہو رہی ہے، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ. یہ بھی فضیلت ہے نبی دیاں بیویاں دی کی کہ پیار میرے پیغمبر سارے نال انصاف سارے نال برابر کر دے، لیکن اپنا اثر دی نماز تو بعد والا وقت جیڑا ہے نا، اثر تو فوراً بعد اے وقت اللہ دے نبی نے اپنیاں بیویاں واسطے وقف فرمایا ہوا سی. اثر تو بعد دا وقت اپنیاں بیویاں واسطے. اے بخاری شریف دی حدیث ہے کہ ہر روز اثر دی نماز تو بعد میرے نبی سونے ساریاں بیویاں وال تھوڑا بہت چکر لاندے تے کھلوتیاں کھلوتیاں ہی انہاں نال پیار محبت دی گفتگو فرماندے. ہن 9 یا 11 یا 13 بیویاں ہون اثر تو لے کے مغرب تک ادھر چکر میرے پیغمبر لان مغرب دا ٹائم آ ہی جاندا ہوئے گا نا. اللہ اکبر. تو یہ فضیلت ہے انہاں دی کہ میرے پیغمبر ہر روز اثر دی نماز تو بعد ساریاں ساڑیاں ماما وال چکر لگایا کر دے. اور ایک فضیلت جو آخری فضیلت ہے وہ یہ ہے کہ جس رات میرے پیغمبر سونے دی جس بیوی دے گھر واری ہوندی سی، سون تو پہلا ساریاں ماواں میرے پیغمبر دی محبت لے کے اس گھر میں جمع ہو جایا کر دیا. نیند آن تو پہلا ساریاں ماواں وہ ساڑی ماں دے گھر ٹر جاندیاں جس ماں دے گھر میرے پیغمبر سونے دی واری ہویا کر دی سی. اللہ اکبر. اور جا کے میرے پیغمبر نال ملاقات کر دیاں، جا کے میرے پیغمبر سونے نال پیار تے محبت دا اظہار کر دیاں. اللہ اکبر. اے بھائی اے گھر ساڈے واسطے نمونہ، اے گھر والے ساڈے واسطے نمونہ. ساڈے آئیڈیل دنیا دے کوئی بڑے تو بڑے مشہور شخصیات نہیں، کوئی ساڈا آئیڈیل ساڑھے واسطے نمونہ کوئی اینکر نہیں، ساڑھے واسطے نمونہ کوئی کمپیر کوئی میزبان نہیں، ساڑھے واسطے نمونہ کوئی شیف اور کوئی کوک نہیں، ساڑھے واسطے نمونہ کوئی اداکار یا گلوکار یا فلم سٹار یا کوئی دنیا دا مردار نہیں. ساڑھے واسطے نمونہ محبوب پروردگار ہے صلی اللہ. اسی طرح سونے دا گھر بھی ساڑھے واسطے نمونہ ہے. اللہ دی بارگاہ دے اندر میں دعا کرتا ہاں اللہ سانو اپنے گھراں دا ماحول محمدی بنان دی توفیق عطا فرمائے، تاکہ پتہ تے لگے نا کہ اسی مسلمان ہاں.
کوئی فرق تے ہوئے، کوئی پہچان تے ہوئے کہ مسلمانہ دا کار ہے۔ اللہ ذوالجلال سانو توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔